اما عائشہ فرما دیا کون ہے؟ رو کے کہنے لگے اماں جی کچھ ہوما تے دساں کون ہے؟ ساری ہستی یار پیچھے مٹا ہویا آیا ہوئی۔ اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے؟ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام ناطقان نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام آجدہ پاکیزہ اجتماع بسلسلہ ختم کل شریف اور ختم دسواں شریف محترم المقام الحاج محمد صدیق مرحوم صاحب دی زوجہ محترمہ اور میرے برادر عزیز یہ تمام ملک برادران انہ دی والدہ مرحومہ دی اسال ثواب لی میں اور آپ احباب حاضران دعا ہے کہ اللہ کریم اپنے محبوب کریم علیہ السلام دی امی جان دا صدقہ اللہ انہ دی والدہ دے درجات دی بلندی فرمائے، اللہ کریم انہ دی قبر دی راتن منور فرمائے اور آخرت نبی کریم علیہ السلام دی شفاعت کبرا اور حضور دے قرب خاص ایک مقام نصیب فرمائے۔ انہاں نوجوانہ نے ملک برادران نے اپنے والدین دی جڑی خدمت کی تھی اس خدمت دا اللہ کریم انہاں بہترین اجر عطا فرمائے۔ تھوڑی دیر قبل انہاں دے بزرگوار تشریف لے کے گئے دنیا تو میں اور تسی پھر حاضر ہوئے۔ اسے ہی دن غالباً انہاں دی والدہ دا آپریشن بھی ہویا اور اس تو بعد وہ طبیعت زیادہ نساز ہوندی گئی۔ میں نے دس رہے سن کے اور میں قریبی طور تے ویسے بھی جاننا کہ ماں باپ دی انہاں نے بڑی خدمت کی تھی ہے۔ اللہ کریم اس خدمت دا انہاں بہترین اجر عطا فرمائے۔ وقت قلت میں چند گزارشات آپ احباب دی گوش گزار کرنی ہیں۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھیا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ارشاد فرمایا کہ میں توہاڈا رب، میں توہاڈا پروردگار، میں توہاڈا پالنہار
حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کریا جے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ ان تمام برادران نے اپنی والدہ اور والدی خدمت کی تھی، تو کیا انہوں نے اپنے ماں باپ تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں۔ میں اور تسی اپنے والدین دی خدمت کرنے ہیں، تو کیا اسی اپنے والدین تے احسان کر رہے ہیں؟ ہرگز نہیں۔ پھر قرآن مجید کے اندر بار بار اللہ کیوں فرما رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو؟ وہ کیڑا احسان ہے جڑا اولاد دا اپنے ماں باپ تے ہوندا ہے، اور وہ کیڑا احسان ہے جدا تقاضا رب ساڈے کول کردا ہے۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کر رہا۔ اس نوجوان نو کسے دسیا کہ آج تیرے نال طواف کعبہ کر رہے اے حضور دے صحابی نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، بڑے فقیہ صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما۔ اس نوجوان نو خیال آیا ہووے نا تے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی یہ میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ آج میں گھر گیا تھے، میری امی نے فرمایا بیٹا میرا دل کردہ میں طواف کعبہ کر کے آواں۔ میں اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے عرب دے انہاں گرم پتھراں تے 6 میل چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے۔ عرض کی تھی حضور 6 میل ماں نو کندھیاں تے اٹھا کے آیا، پاؤں چ چھالے بن گئے تے کندھیاں تے اٹھا کے ماں نو طواف کعبہ کروا رہے ہیں۔ عرض کرنا ہے کہ کیا اپنی ماں دا میں حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ آپ نے ارشاد فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دیمن لگے جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا، انہاں لمحیاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا نا، اس دودھ پلامت دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو ماں تے باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا، تو انہاں تے احسان کون کرے؟ در اصل قرآن چا اللہ نے اصول فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ اللہ دے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یاو دی ماں دینے تے یاو دے باپ دینے۔ اللہ فرمادا جڑے بچپن تو احسان تیرے ماں باپ نے تیرے تے کیتے ان احسانہ دا بدلہ دے، اور انہاں تے احسان کر کے احسان نہ سمجھی کیونکہ تیرا احسان نہیں، اجے تو اپنے ماں باپ دے احسانہ دے بدلے پہ ادا کرنا ہے، تو نہ انہاں دے ایک احسان دا بدلہ ادا ہونا تے نہ کوئی تیرا ماں باپ تے احسان ہوئے گا۔ گرامی قدر حضرات قرآن مجید دے اندر اللہ نے اس موضوع نو بار بیان فرمایا۔ سنیے قرآن دی چند آیات، اللہ قرآن مجید دے اندر ماں باپ دا کیویں ذکر فرما دے۔ وقت دی قلت دے پیش نظر ایک بات میں تانوں پچھلیاں امتوں دی سنانی ہے، ایک بات میں تانوں نبی پاک دی امی جان دی سنانی ہے، ایک بات میں تانوں حضور دی امت چو دی سنانی ہے جنہیں ماں دا ادب کیتا تے اللہ نے کیسے مرتبے عطا کیتے۔ انداز بیان گرچہ بہت شوخ نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ کرے اس ماں جڑی دنیا تو تشریف لے گئیاں، انہاں دے نہ بچے نے جڑیاں اپنے ماں نال محبتاں دا اظہار کیتا، انہاں محبتاں دا اللہ انہاں نو بھی اجر دے وے۔ کہ ساڈے اجتماع چ اگر کوئی ایسا بیٹھا جدے ماں باپ ناراض نے، وہ جا کے اپنے ماں پیاں نو راضی کر لوے تاکہ او دا اللہ تے او دا رسول او دے تے راضی ہو جائے۔ سنیے قرآن، اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔
4 آیات مختلف مقامات میں قرآن مجید دیا پڑھیاں، چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيل، فرمایا سا بنی اسرائیل کو بھی وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، اپنے ماں باپ تے احسان کریو تے عبادت اللہ دی کریو۔ آؤ بنی اسرائیل چکہ گل عرض کراں، حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے جا رہے، اللہ نہ گلہ کرنے واسطے جا رہے، ملک انطاکیہ تو ملک شام دی بل ہجرت تے رستے چا تھکاوٹ ہوگی تے عرض کی تیرا نبیاں میں کو سواری عطا فرما۔ حضرت محدث ابن جوزی نے بھی لکھیا، حضرت علامہ مولانا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا کہ اللہ نے فرما موسیٰ کلیم اس پہاڑی دے پیچھے چلے جاؤ، ایک ولی بیٹھائے، ایک درویش بیٹھائے، ادھ کل جا کے سواری لے لو۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے جدو میں پہاڑی دے پیچھے بیٹھ گیا تے ایک درویش بیٹھا ہے، ایک ولی بیٹھا ہے، اکھیاں بند تسبیح پہ پڑھ دے، اللہ دی یاد پہ کر دے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ بابا جی دے قریب جا کے حضرت موسیٰ کلیم نے فرمایا السلام علیکم۔ بابے نے آنکھ کھول کے نبی دا چہرہ بیکھے تھے، کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بیجو۔ آپ فرماتے نے میں بے گیا تے میں خیال آیا انہوں میرا نام کیوں نے دسیا، میں پہلی بار ملیا تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تو ہنو میرے کل بھیج سکتا ہے او میں توڑا نام نہیں دس سکتا۔ اتنا کہہ کے بابے نے پھر اکھیاں بند یاد الہی شروع کی تھی۔ کلیم ربانی فرماتے نے میں دائیں بائیں لیندہ چڑھدہ دکھن پاڑ دکھیا، اتھے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، یہ بابا سواری کتھو لے آکے دے بے گا۔ تے آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ تو انہوں تے سواری چاہی دیئے نا، میں جتھو مرضی لے آکے دے ماں۔ آپ فرماتے نے وہ پھر یاد الہی کرن لگ پیا کہ میں خیال آیا کہ میرے دل چے جھاتیاں پہ مار دے۔ کونین دیوالی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ، فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دائے۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے جدو بابا یاد الہی تو فارغ ہویا تے عرض کردہ نبی اللہ سواری آ جائے، فرمایا آ جائے۔ آپ فرماتے نے اس بابے نے آسمان وال وکھیا تے فضاج ایک بدل دا ٹکڑا اڑدا جا رہا، اس بابے نے انگلی دا اشارہ کیتا، انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جاؤ۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابے دا اشارہ ہویا، بدل دا ٹکڑا زمین تے آکے گھوڑے دی شکل بن گیا۔ عرض کردہ نبی اللہ پہ جو سواری آ گئی، نبی فرماتے نے میں نو بہنا تے بھول گیا، فرمان لگے میں نبیاں تو ولی ہیں، 10 کنیوں کی بات کر کے اللہ نو راضی کر لے آئی، کنیوں کو تسبیحاں پڑھ کے رب دا قرب پا لے آئی، کنیاں کو راتاں جا کے اللہ دے قریب پہنچ گیا ہے کہ اللہ دے کولوں بدلاں دے ٹکڑے زمین تے بلوا لینا ہے، اور سبابے دیاں چیخ نکل گئیاں۔ عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے، نہ میریاں تسبیحاں دا کمال ہے، نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے۔ فرمایا بابا دا سے شانہ کتھوں لئیاں ہونی۔ عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی، میں کچھ نہیں کیتا، 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا ہوں۔ عرض کی تھی سونے جڑ پہلے ماں دا آخری ویلا آیا ہوں، میری اماں نے فرمایا بے پتر آیا آ جاؤ، ذرا جاندی بری ماں دے سینے لگ جاؤ، میں اپنے مالک نال 2 گلہ کرنیاں نے۔ عرض کی تھی سونے میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا ہوں، اماں نے عرض کی تھی نیلی چھت دے مالکا 20 سال میرا پتر میری خدمت کردہ رہا ہے، انہیں کدے میری ناؤ فرمانی نہیں کی تھی، جو مگ دی رہی ہیں میرا پتر میں نو لے آکے دیندہ رہا ہے۔ عرض کی تھی اللہ میں تر چلی ہوں، میرے بعد نو کسے ماما بالیاں دعا نہیں دینی ہوں، میں جاندی باری ایک کوئی دعا دے چلی ہوں، 20 سالے میریاں مندہ رہا ہے، جدو میں ٹر جاواں تو ایدیاں مندہ رہی، اے میری مندہ رہے تو ایدیاں مندہ رہی۔ عرض کی تھی سونے ماں نے دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی، کوٹلی کھوکھرا والے تو قرب و جبار تو آن والے مرنا سارے آنے میں، پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مرے، نہیں تے پوچھ کسے اس کو لو جدی ماں مر گئی ہے۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ جنہ دیا ماما ٹور جانا
انہوں نے خوشیاں بھی پھر خوشیاں نہیں لگ دیاں. عید دا دن آوے تو لوگ خوشیاں منا دے ہوندے, عید منا دے تو او ماما دی قبر تے بیٹھ کے روندے ہوندے. انہوں نے عید بھی عید نہیں لگ دی جنہ دی ماں ٹر جائے. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی ماما باوجے محمد بخشاؤ کون کرے رکھوالی. ایک دن ابو جاؤں نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ, نبی کریم دا خون نکلے آؤ, کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے. سارا دن کملی والے کعبے والے بیخ کے روندے رہے. ادھر شام دا ویلا چچا امیر حمزہ شکار کر کے گھرے آئے, نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی. فرما دینے رونی کیوں ہے؟ نوکرانی رو کے کہنے لگی اج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی. چاچے نے پوچھے کیوں روندا ہے؟ کہنے لگی سنے ابو جاؤں لے مارے ہیں. نالے رو کے کہنے لگی کدے او دی ماں زندہ ہوندی اج انج کلیاں نکراں چ بیٹھ کے نہ روندا. چاچے دا خون کھولیا جا کے ابو جال دے سر وچ کمان ماری, او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے. کملی والے نہ پھڑ کے سینے نہ لا لے آؤ. کہنے لگے بھتیجیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں. راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں, آج میرا کوئی بابا نہیں, آج کدے باپ زندہ ہوندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے. آج کدے ماں زندہ ہوندی کلیاں نکراں چ بیٹھ کے نہ روندا. پر آج باپ بھی کوئی نہیں, آج میری ماں بھی کوئی نہیں. ماما باجے محمد بخشاؤ کہ کون کرے رکھوالی. میری ملت دے نوجوانوں دعا کرے کرو ماں نہ جائے, ماں نہ جائے. کائنات دے اندر ماں ایک ایسا رب دا حسین تحفہ ہے. پتر تے بڑی ناراض بھی ہوئے نا تے پتر نو کچھ نہیں کہندی, اپنے آپ نو کہہ لیندی, کہندی جا تیری ماں مر جائے, تیری ماں مر جائے. ماں اپنے آپ نو تے کچھ دکھ برداشت کر سکدی, اولاد دا دکھ برداشت نہیں کر سکدی. تسی پڑھے لکھے نوجوان تو شریف فرماؤ ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے. 6 سال دی عمر سی میرے آقا دی جدو ماں ٹر گئی. ساری زندگی کملی والے نے اپنے باپ تے اپنی ماں دے بغیر گزاری. حضرت امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان چکا حدیث پاک نقل فرمائی. نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھائی تے صحابہ و رخ انور کیتا. صحابہ نے دیکھا کہ نبی کریم دی اکھاں چ جو اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نے انج یکے بعد دیگرے آنسو گر رہے. عرض کیتی سونیا اسا تے تیرے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے ڈگن دیتا, تیرے اتھرو کون ویکھے؟ عرض کیتی مازاغ دے نینا والیا دس کنے دکھ دیتا اسی اپنے پتر توڑیاں ظلفان دے کڑلاں تو وار دئیے, کیوں روندے ہو؟ میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں, کوئی تکلیف نہیں, کوئی کسی میں نے کچھ نہیں آکیا. عرض کیتی سونا روندے کیوں ہو؟ فرمایا میں نے میری ماں دی یاد پہ ہوندی, میں نے میری ماں یاد آ رہی. فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میرا کی دل کر دے. عرض کیتی سونا دسو کی دل کر دے؟ فرمایا میرا جی کر دے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے. میرے نبی دی تمنا بیک. فرمایا میرا دل کر دے او حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے. میں عشاء دی نماز پڑھ دا ہوں, سورہ فاتحہ پڑھ لوں تے امی دی آواز آوے محمد گل سن جا. فرمایا میں دل کر دے کدے میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں. فرمایا میرا دل کردا ماں دی آواز آوے. دیکھ میرے رسول دی تمنا کی. فرمایا میرا دل کردا کدے ماں دی آواز آوے, امی بلاوے, میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. اج ماں بلاوے پتر بول دے نہیں, جب بول پاواں تے اتنا برا بول دے کہ ماں دا کلیجے پھٹ جاندا ہے. میں تو ہاڑی گل نہیں کردا, میں انہاں دی کر رہا جنہاں دیاں وڈیریاں ماواں آ کے کہندیاں آسی صاحب
तवीज़ लिख दियो, को वजीफा दियो, मेरा पुत्र मैनू बुलांदा नहीं। उस वेले कलेजा फट दे। पर जिस नबी दा तू कलमा पढ़िया ना, उस नबी ने फरमाया कदे मेरी मां बुलावे ना, फरमाया मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवां। सियालकोट रहन वाले हो, मेरे तो तुहाडे सियालकोट दी तारीख च एक बहुत बड़े खतीब गुजरे ने सियालकोट। उन्हां दा नाम सी हजरत अल्लामा मौलाना मुहम्मद यूसुफ सियालकोटी रहमतुल्लाह अलैह। तहसील बाजार विच उन्हां दी अज भी बड़ी मारूफ मस्जिद है, जिथे अल्लामा ज़ियाउल कादरी साहब मुनाज़िर इस्लाम रहमतुल्लाह अलैह होंदे सन। इस मस्जिद उन्हां तो पहले हजरत मौलाना यूसुफ सियालकोटी होंदे सन। आप इरशाद फरमाते सन कि मैं जदों जलसियां ते तकरीर करन जावां ना ते लोग इश्तिहारां ते मेरा नाम लिख दे, ते मेरे नाम दे नाल लोग अलकाबात लिखते हैं। खतीब पाकिस्तान, मुकर्रर शोला बयां, आलिम नबील, फाज़िल जलील हज़रत अल्लामा मौलाना हाफिज़ कारी मुफ्ती मोहम्मद यूसुफ नक्शबंदी मुजद्ददी सियालकोटी दामत बरकातुहुमुल आलिया। आप फरमाते लोग मेरा इतना लंबा नाम लिख दें पर मेरे कलेजे ठंड नहीं पैंदी। पर जदों अद्धी रात वेले जलसा मुका के घर जावां ना ते मेरे जवान पुत्र सोते होंदे ने ते मेरी वडेरी जी मां जागदी होंदी है। अज भी तुसी कदे रात बाहर गुजार के दरवाजा खड़काओ ना, तो दरवाजा मां खोलेगी। मैनू 26 साल हो गए खिताबत कर दिया, मैं दुनिया की आखिरी नुक्कर तक दुनिया फिर के आया। यकीन करे जे मिंबर रसूल ते बैठा, मैं अपनी जिंदगी च जिस भी अजमत मुकाम वाले बंदे नू मिले ना, खाओ जज होवे, वजीर होवे, कोई दुनियादार प्रोटोकॉल लैन वाला, कोई बड़ा वजीर होवे, कोई फैक्ट्री ऑनर होवे, कोई होटलों का मालिक होवे, कोई आलिम दीन होवे, कोई पीर होवे, कोई नात खां होवे, कोई मुअज़्ज़ज़, कोई नामवर बंदा, मैं जदों भी मिल के किसी ने पूछे ना मुकाम कितों ले आई, मिंबर रसूल ते बैठ के आ रहा, मैनू किसी ने अज तक ये नहीं आख्या कि आसी साहब मैं अपनी मेहनत नाल इत्थे पहुंचया। मैनू 3 गल्लां चों एक गल किसी आखी है। किसी आख्या मेरे अम्मी की दुआ है, किसी आख्या मेरे अबू की दुआ है, तो किसी आख्या मेरे मुर्शद की दुआ है। अजमत है जदों कोई पहुंचा तो किसी की दुआ नाल पहुंचे। मैं 26 साल दौरे खिताबत रोजाना मैं घर आना ना, अज भी मैं लाहौर तो आया, हुण मैं लाहौर फिर जाना है। मैं जदों घर आवां तो कदे रात के 2:30 बजे होंदे ने, कदे 3 बजे होंदे ने, कदे सुबह 8 बजे होंदे ने, कदे 10 बजे होंदे ने। मैनू बड़ा याद है सर्दियों की एक धुंध की रात, बड़ी शदीद धुंध सी। मैं मोहन भाई घर आया तो मैं अपनी गली चो गुजरिया, तुसी 2-4 मरतबा मेरे को गए हो। मेरी गली च ना मेरे हमसाए एक नौजवान मंजूर उहदा नाम, मेरा क्लास फैलो सी, तो अम्मी वडेरी जी माई तो गली च बैठी दरवाजे च। मैं अपने ड्राइवर ने आख्या गड्डी रोको। मैं उतर के माई साहब ने पूछा, माई जी रात 2:30 बजे ने, सर्दी बड़ी, धुंध बड़ी, तो गली च बैठे हो, कोई एमरजेंसी मैनू दसो, मैं हाजिर हाँ, गड्डी हाजिर है। माही मेरे वाल वेख के कह लगे, हाफिज जी मेरा मंजूर अज काम तो नहीं आया, तो नाल रोन लग पे। मंजूर किधरे फैक्ट्री ओवर टाइम लगा रहा, तो घर फोन करना याद नहीं रहा, तो सारे सुते ने, तो मां गली च बैठी, धुंध शदीद है, सर्दी शदीद है, पर मां नू सर्दी भी नहीं लग रही, पुत्र की गली च बैठी है। जी मां नू तुसी झड़का मार लेंदे हो, तैनूं पता ही नहीं तेरी मां ने कितनी रातां तेरे लिए जाके गुजारियां। मौलाना यूसुफ सियालकोटी फरमाते ने, अद्धी रात वेले घर जाना, पुत्र सोते होंदे, मां जागदी होंदी, अदे जाके मैं दरवाजे ते हाथ ही रखना, ते अंदरों मेरी मां की आवाज आउंदी है, वे जूस पा आ गए हैं। तुसी नहीं समझे, बाहर लोग हजरत साहब कहते हैं, हजूर कहते हैं, अलामा साहब कहते हैं, पीर साहब कहते हैं, पर घर च जी अनपढ़ जी मां है ना, पेंडू ते सादी जी, उन्होंने यूसुफ कहना नहीं आता, उन्होंने तो लफुज ना यूसुफा कहना भी नहीं आता, पर प्यार ना कहती है जूस पा, वे आ गए हैं। फरमाते सन हौरे खेड़े प्यार ना लद्दी रात वेले जूस पा कहती है, कलेजे ठंड पा देंदी है। तेन चीमा, चट्ठा, राजपूत, राणा साहब, जट साहब, मलक साहब, चौधरी साहब कहने वाले जमाने च लखां भी होणगे, पर वो जिहड़ा तेन पप्पू ते मिठू कह के मां बुलांदी है ना, ये मां टुर गई ना, फिर रात को सराने च सिर दे के रोया करेगा। कोई उंज बुलावे जिवें मेरी अम्मी बुलाती सी, कोई तो उंज प्यार करे जिवें अबू जी करते सन, कोई तो उंज बुलावे जिवें मेरी मां बुलाती सी, पर इन्हां वर्गा कोई होवे ते इन्हां वर्गा बुलावे, इत्ते कायनात च एक बारी रब नेमत अता कर दे। आरबे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने, मावा वाले ए मावा दे खुले
یاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے نوجوانوں بخارا شہر ایک نوجوان بچی دی شادی ہو گئی انہیں ہاتھ جو کے عرض کی تھی یا اللہ میں نے ایک پتر دے دے ایسی کملی والے دی دیوانی ہے کہنے لگی ربا پتر دے دے دا نام محمد رکھاں گی تیرے محمد دین دیالی بناواں گی نوجوانوں آجے دوسری دنیا تے بھی نہیں سویا ہے جدو تو آڑیاں ماما نے تو آڑے نل پیار کیتا تو تے اجے آیا ہی نہیں تیری ماں ادھی رات ویلے اٹھ کے تیرے آؤں دیاں دعاواں کر دی رہی ہے بڑیاں منتا من دی رہی توید پہن دی رہی وظیفے پڑھ دی رہی میرا پتر میں نو دے دے میرا پتر میں نو دے دے نیا سا فرما دینے سکھ پتراؤں دی اے بھائی ڈاڈی ہندی آکھن لوگے سیانے اے میں واؤ نبیاں بھی منگے آؤ کر کریں عذر بہانے نوجوان بچی نو اللہ کریم نے کا بیٹا عطا کر دیتا انہیں پتر دا نام محمد رکھ دیتا بڑے جامع دے نال پتر نو بھی پال دیئے میں پتر جدو ٹورن پھرن دے قابل ہویا ماں نے بھی کیا ٹھکران کھا کھا کے ڈگ دائے اماں نے کدن غور کیتا ماں دکلے جا کم گیا پتر پیداشی نبی نہ پیدا ہویا او دیاں کھنچ نوری کوئی نہیں مسلح بھی چاہ کے سجدے چروں پئی کہن لگی یا اللہ میں دانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گا انہوں نبی دے دین دیالی بناواں گی اے اکھاں تو نبی نہ پیدا ہے ٹھکران کھاوے گا لوگاں دا محتاج روے گا جڑکاں کھاندہ روے گا سجدے چروں کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں کھند نور دے دے روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی ایک بابا جی خواب دی اندر آئے فرمایا بیٹی سر چکلا اللہ تیرے پتر دیاں کھند نور دے دیتا عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں اماں نے اٹھ کے بے کیا پتر دیاں کھند نور آ گیا اے اوئی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے اج دنیا جنہوں امام بخاری کہندی آج دنیا جنہوں امام بخاری کہتی ہے نا پیداشی نبی نہ پیدا ہوئے تھے اکھاں ماں بھی دعا نہیں لے کے دیتی ہیں پتہ لگے آکے پامے محدثین دا امامی ہوئے پچھے دعا ماں دیا پڑھے لکھے نوجوانوں غوث پاک نہ لو بڑا ولی تھی کوئی نہیں نہ کوئی قدمی حاضی ہی علا رقبت کلی ولی اللہ جدے قدمہ بھی مور نہ لگے کائنات اس وقت تک ولی نہیں بن سکتا ہر پیر دا عرص سال بعد منایا جاندے غوث پاک دی 11ویں ہر سنی دے بڑے ہر جمعرات منائی جاندی ہے پر غوث پاک رو جدو پوچھا گیا نا یہ مقام کتھو لیا جی حالانکہ بابا او بابا جنہیں 40 سال عشاء دے وضو الفجر دی نماز پڑھی ہے 15 سال لگاتار ہر رات ایک پاؤں تھے کلو کے پورا قرآن پڑھے ہے پر جدو پوچھا مقام کتھو لیا جائے تے نہ بابے نے 40 سال دے جگراتیاں دا ذکر کیتا نہ 15 سال دی تلاوت دا ذکر کیتا پوچھا مقام کتھو لیا جائے فرمایا امی نے بچپن چاکیا سی عبدالقادر پترہ جھوٹ نہ بولی میں نہیں بولیا پتہ لگیا پاویں غوث پاک کی ہوئے پیچھے دعاواں جنہوں ہے نے وہ بولے پیچھے دعاواں آج میں نہیں نہ آکھیا سبحان اللہ کو تو تسی گل دے پکے ہو تو سمیں نہیں بولے بولو بلا سبحان اللہ ملک برادران انہیں زمانے چے ولی نے اتنے ولی نے ہر جگہ ولی نے مگر نعرے اکو بابے دے لگ دے نے اے تسی لاہور کراس کرو نا تے جنوبی پنجاب وچ کسے محفل وچ جاؤ تے ایک نعرہ لگ دے ہر محفل وچ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید
جاؤ پاک پتن جا کے بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا ولی تے نے نعرے تیرے کیوں لگ دینے تے فرید دی قبر جو اج بھی آواز آبے گی پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے میری ماں دا۔ او ماں جنہیں بچپن جا کیا فریدہ نماز پڑھیا کر، عرض کی تھی امی کی ملے گا؟ ماں نو پتہ سی انہوں شکر مٹھا پساندے، امی نے فرما پتر نماز پڑھیے رب شکر دیں دے۔ اذان دی آواز آئی تھی آکھیا میں نماز پڑھیے؟ امی نے فرما تو وضو کر میں مصلی بچھاواں۔ ایڈی سیانی ماں انہیں مصلی بچھایا تے نال شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی، سلام پھیر کے آکھیا امی شکر تے نہیں ملی؟ آپ نے فرمایا بیٹا مصلی چکیا شکر دی پوڑی نکلی۔ آکھیا پتر جدو نماز پڑھیے تو شکر مصلی دے نیچے رکھ جاندے رہے، شکر کھا دی لطف آیا۔ اگلی اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے؟ امی نے فرمایا بیٹا تو وضو کرتے میں مصلی بچھاواں۔ ماں نے پھر مصلی بچھایا تے شکر دی پوڑی رکھ دیتی۔ اس ماں تو صدقے جائیے وہ جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کھوا کے فرید نمازی بنا لیا۔ جب پکے نمازی ہوگے نا پکے، ایک دن بارو کھیل کے آئے تھے، آ کے تے مصلی آپ ہی بچھا کے نیت کرن لگے تے امی نے وے کے فرمایا وے فرید وے پتر وضو تے کر لے۔ عرض کی تھی امی وضو بارو کر کے آیا۔ نوجوان ادھر فرید نے مصلی تے نماز نیت کر لئی، ادھر کمرے جماع نے بھی مصلی بچھا لیا۔ اما سجدے جروں کے کہن لگی اللہ اج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا۔ عرض کی تھی اللہ اج ماں دی لاج رکھنی، اج ماں دی لاج تے راز رکھنا۔ عرض کی تھی اللہ یہ شکر نہ ملی فرید اعتماد ٹوٹ جانا۔ عرض کی تھی اللہ کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے، میں تے دعا ماں کر دی رہی ہیں میرے پتر نو ولی بنا دینا، کدھر بے نمازی نہ ہو جائے، اج ماں دی لاج رکھنی آؤ۔ ادھر فرید نے سلام پھیرے آؤ، مصلی چکیا نیچے شکر دا دریا پہ چل دائے۔ عرض کی تھی اماں جی آگئی ہے، اماں دوڑ کی آئی اور شکر کوئی نہیں، دیکھے شکر دا دریا پہ چل دائے۔ عرض کی تھی اماں جی آگئی ہے، سینے نہ لاغے متہ چمکے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آیا جی انہاں رکھی، میں رکھ دی ساں اج سائیاں آپ رکھیے۔ پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں ماں دیاں۔ میں ایک جملہ بولا لگا اہل علم دے موجودگی دے اندر، میں نچیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کوئی مقام ملے تو ماں دی دعا نل ملے۔ میں کہنا ہے چاہ رہا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا، ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا۔ بس اس تو بعد جتنے مرتبے صحابہ تو بعد سب تو بڑا مقام تابعین دا، تے تابعین دا جڑا سردار ہے او دا نام سید التابعین خیر التابعین حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ۔ تے حضور کو لو پوچھا گیا کہ ویسے کرنی نے مقام کتھو لیا، تے حضور نے فرمایا ماں دی دعا دی وجہ تو۔ یہ دا مطلب ہے پاویں تابعین دا سردار ہی ہوئے پچھے دعاواں، پاویں ولیاں دا سردار ہوئے پچھے دعاواں، پاویں محدثین دا سردار ہوئے پچھے دعا۔ میں سنان لگا پچھے دعاواں ماں دیاں۔ ایک ایک دی گل کردہ تے وقت درکاری، انہاں بھی آکھیا میرا بھی دل کردہ میں تو انہوں تذکرہ سنائی دے ماں۔ نبی پاک جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا، اے مشرق وال میرے نبی نے چہرہ کر کے نا تے اسرا سینے تو کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس میرے نبی لے رہے، صحابہ ویکھ دے رہے۔ اگلے دن پھر تیسرے دن نہ آ گیا تے حضرت عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے؟ میرے تیرے نبی نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن۔ حضور نے فرمایا در مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ وسد ہے۔ فرمایا اتھے آ کے کھلوواں تے منو رحمان دی خوشبو آندی ہے۔ اسے واسطے کلندر لاہوری تے حضرت سیال کوٹی کلندر حضرت علامہ اقبال مصور پاکستان نے فرمایا کہ میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے، میرا وطن وہی ہے، میرا وطن وہی ہے۔ اے جڑا پاکستان ہے نا مدینہ تو مشرق والے، نبی پاک ادھر رخ کر کے فرما دے سن ادھر منو عاشقہ والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے۔ تو اقبال نے فرمایا کہ میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے، میرا وطن وہی ہے، میرا وطن وہی ہے۔ نوجوانوں صحابہ خیال آیا کملی والے تیرے پیچھے پتر تے اساں قربان کر چھڑے، کملی
والے مکہ چھڑ کے مدینے اسی آگئے او کیڑا جڑا کدی آیا بھی نہیں مدینے بہ کے پیار کری جا رہے ہو عرض کی تھی کملی والے کون ہیں میرے آقا نے فرمایا صحابہ او دیاں راتاں جا کے گزر دیاں نے دن روزے چ گزر دائے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ او دے جسم سے برستی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ میں شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ جدو لوگ روندے نے وہ حسدہ ہے جدو لوگی حسدے نے وہ روندہ ہے عرض کی تھی ہور نشانی کی ہے فرمایا نکے نکے بچیوں نو پتھر مار دینے عرض کی تھی ہور نشانی کی ہے فرمایا دنیا دیاں گلیاں چونو جاندہ کوئی نہیں آسمان دیاں گلیاں چے فرشتے گلائیں ہو دیاں کر دینے عرض کی تھی کملی والی آؤ ایڈا یاشی کے مدینے کیوں نہیں آ جاندہ فرمایا دی ماں بڑے دی بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پہ کر دائے عرض کی تھی سونے آئے او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی سونے آؤ او کدے مدینے نہیں آیا اسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڑا پتہ کوئی نہیں فرمایا سجا عشق لے کے کہنا بھی کسے نو کریچ بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے ادھر میرے نبیوں دا ذکر چھیڑ کے بیٹھے نے ادھر خواجہ ویسے کرنی شام نے اونٹ چار کے کرے ہونا اپنی ماں دے قدم پھڑ کے کہنا ہے ماں اجازت ہوئے مدینے نبی وے خواہاں او لوگوں ماں دی قدر پوچھنی انہوں پوچھو جنہیں بے کھن نبی جانا ہے پوچھ دا ماں کھلویں اماں نے سینے لا کے کہنا ہے پتراؤ بے ماں کھن تو نبی نہیں ہو یہ تو ٹر گئے میں نو کون سنبھالے گا بے ویس ماں مر جائے گی بے ماں چھڑ کے نہ جاویں ایسا فرما بردار روزی چپ کر جاندہ ایک دن اونٹ چار کے آئے قدم پھڑ کے چیخا مار کے روئی جا رہے عرض کی تھی اماں ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے سامنے بین دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خواہاں آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤنا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے قدمہ دو بڑھ کے سینے لا لیا اماں کہن لگی رونا بے جاؤ بیس نبی بے خیاؤ خواجہ بیس دیاں دوڑاں لگی گئیاں ٹھنڈے پانی دا گھڑا بھر کے سرانے رکھے آؤ کھانا بناؤ کے ماں دے سرانے رکھے آؤ اماں کہن لگی 8 پیروں دا ویلا دے نہیں آؤ دے 4 پیر مدینے جاندیاں لگ دینے 4 روندیاں لگ دینے 8 پیروں جو مڑ کے آ جائیں دے جے نبی مل پہ تے بے خیامی نام ملے اڑی کی ناؤ دے دیاں رکھی پیچھے ماں پی اڑی کن کر دیا خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے ادھر مدینے اماں عائشہ فرما دیا نبی کریم حجرے چو نکل گئے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دے منگی او منوں ویکھنے آ رہے میں بھی انہوں ویکھنا ہے اماں عائشہ فرما دیا نے کملی والے باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیرائیں جی چھلے پھینک گئے اونٹ دی کھلدہ لباس پھٹ گیا والنج دھوڑ پہ گئی نالے روندے نالے اردہ کر دے آ رہے کملی والی آؤ تیرا اویس پہ آیاں دائی مدینے دیاں دیواراں نظریاں یا عاشق دیاں چیخ نکل گئیاں لٹی چو مدینے دیواراں چو مدینے بڑے عدب رل مدینے دی گلی چن نبی پاک دے حجرے دے باہر آئے بڑے عدب نہ دروازہ کھڑکایا اماں عائشہ فرما دیاں کون ہے رو کے کہن لگے اماں جی کچھ ہوماں تے دساں کون ہے
ساری ہستی یار پیچھے مٹا ہویا آیا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے رو کے کہن لگے یمن چو نبی دا ویس آیا ہے اما جی کملی والے نمبار بھیجیا جے میں ویکھنے آیا ہوں اما عائشہ فرما دیا بے آنا والے آؤ تے کملی والے تے گھر کوئی نہیں خواجہ بیس دھڑا مار کے رو پہ عرض کی دیا اللہ ساری زندگی اڈیکاں کردہ رہے آؤں جامع کا نبی بیخ کے آماں گاؤ اج کیڑا گناہ ہو گیا میری حاضری کیوں نہیں قبولے ہوئی اما عائشہ فرما دیا رونا تے مسجد نبی جو بے جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آؤ جان دینے عرض کی تھی اما جی اڈیکاں کیویں اینا ویلہ ہی کوئی نہیں پیچھے ماں کوئی اڈیکاں کر دی ہے اما نے اٹھا پیران دا ویلہ دیتا ہے میں جلدی واپس جانا ہے اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چھے ہو جاؤ میں جاندی وریو بیڑا ہی بیخ جاؤں جتے میرا مہی بسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چھے ہو گئی اندری کبھی کھڑیاں والا آیا ہوں او دے والا جدوڑے پیروں ہی چھلنے نکیاں چیزاں چم کے روندہ ہے فرما دیا دی حالت بے کہ میں بھی رون لگ پئی اور روندہ ہی باہر نکلے آؤں دروازے جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہنے لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ بس دہی ملنے آیا سانٹر چلے آؤ میں کچھ نہیں مانگدا ہوں کہ کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا ہے ابے اپنے عاشق دی گنتی کرے وچ میری گنتی کر لے آ جائے اما عائشہ فرما دیا روندہ ہی نکل گیا ہوں تھوڑی دیر دے بعد نبی کریم حجرے دی اندر آئے دیکھ کے فرمایا عائشہ کون آیا سی عرض کر دیا کملی والے تیرا کوئی اویس آیا سی نبی کریم نے فرمایا عائشہ کی میدان سی عرض کی تھی والا میں جدوڑ پیرا میں چھالنے کوئی درویش کدروں دوروں ہی آیا سی میرے آقا نے رو کے فرمایا بائیوں نہ والے آؤ آپ ٹر گیا ہے خوشبوں محمد بیڑے ہی چھڑ گیا ہے فرمایا صحابہ دوڑوں کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ دوڑے پر خواجہ سے کرنی مدینے دی جوچ نکل گئے اور نوجوانوں یا جے شام نہ پئی خواجہ بیس گھر پہنچ گئے نبی نیماں نے دروازہ کھلنے دی آواز سنی اما کہنے لگی بے بیس آگے آئیں دکھ نہ بولے ہی نہ جائیں امی کہنے لگی بے نبی بے خائیں قدم پھڑ کے چیخا مار کے رو پہ کہنے لگے اما لگتا روندے ہی مر جانا ہے اما کہنے لگی بے رونا کیوں ہے عرض کی تھی اما جی کملی والے گھر نہیں ملے اما کہہ دیئے بے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اما اڈیکیا نہیں کدرے ماں دبے دبنائے ہو جاؤں اما بے خلائی اٹھا پیران چی واپس آگے آؤں اما نے قدمہ تو بڑھ کے سینے لا لے آؤں اما کہنے لگی رونا یہ تم آؤں دائے ڈاؤں فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے وے ویس ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا وے نبی تیریاں گلاں کرے وے ویس پترہ جا جا وے ویس پترہ تینوں ماں دی دعائی جگ تے رب جدیاں گلاں کر دائی نہ وہ نبی تیریاں گلاں کریا کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی یاد دوروں درجے لے جاندہ او دور رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ یہ لوگ سن جنہاں نے ماما کل دعاواں لے لیاں پھر رب رسول نے رہندی دنیا تک انہاں دی یاداں نو سلامت کر دیتا جی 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 ہائے میری ملت دے نوجوانوں میں کو نا ایک دن بڑے وڈیرے جے منصب بابا جی بیٹھے تھے میں نے پوچھا بابا جی تہاڈی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ہوں میری ماں میں دہاڑیاں لگا کے پالے پر شکر ہے پتر جوان ہو گئے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹر گیا رب کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں رب دا بڑا ہی فضل ہو گیا میں کہا بابا جی کوئی دل دی حسرت رہ گئی ہو کہنے لگے نہیں آسی صاحب کوئی نہیں اللہ ساریاں پوریاں کر دیتی ہیں غریبی پل گئی
رب دے بڑے فضل ہو گئے میں دیکھا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو میں کہہ رہا بابا جی پھر روندے کیوں تے آنسو صاف کر کے کہنے لگے اسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بے کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا ان کدے ماں ہوئے وہ جنہیں دیہڑیاں لا کے پالے نا جنہیں غربت چ پالے ان سوکھے پہ لے آئے نے تے ہون کوٹھی کھارے ہون کدے ماں ہوئے اندر جانا تے کوٹھی چ سارے نظری ہوندے نے وہ ماں نظر نہیں ہوندی میری ملت نوجوانوں پھر یاد ہوندیاں نے کہ انہاں کڈے دکھاں نال اولاد نو پالیا ہوندا ہے میرے ایک دوست نے ڈاکٹر صاحب اگوکی دے اندر مقدر صاحب میں ایک دن کہنے لگے اسی صاحب تسی میرے بچپن دے یارو تو انہوں پتہ ہے نا میں اپنی ماں تے باپ دیا کنج خدمتہ کیتی ہے میں کہ ڈاکٹر صاحب میں یاد ہے کہنے لگے ہون میں ڈاکٹر بن گیا ہون میرے ہاسپٹل نے ہون میرے کو اللہ دا بڑا فضل ہے پر جدو کو مصیبت ہوندی ہے نا تے پھر ماں یاد ہوندی ہے ابو یاد ہوندے پھر دوڑ کے قبرستان جا کے تے امی تے ابو دی قبر دے درمیان لیٹ جانا تے لیٹ کے کہنا تو اڈے پتر تے مصیبت آگئی ہے دعا کرو کہنے ہے تے ڈاکٹراں پر آج بھی دعا ماں کو کروان جانا کہنے میرا ایسا یقین ہے کہ آج بھی ماں تے باپ دی قبر دے درمیان لیٹ کے دعا دا کہہ کہ جب میں گھر نہیں پہنچتا تے میری مصیبت دور ہو جاندی ہے میری ملت نوجوانوں ماں باپ دنیا تے رہن تے اولاد علی پھر بھی رحمت نے قبر چٹور جانتے نبی پاک نے فرمایا جڑے جمعے والے دن ماں تے باپ دی قبر دی زیارت کرے حضور نے فرمایا جڑا او قبر نو صرف ویکھ لینا ہے نا اسے ویکھن دا صدقہ رب ہفتے دے صغیرہ گناہ معاف کر دیندا ہے تو دنیا تو ٹوٹ جانتے پھر بھی اولاد علی رحمت نے میں پھر کدے آئے تے بڑی تفصیلاً گفتگو کرانگا ہے دیتے بس آج دی دن تے اتنے یاد رکھو انہاں دی ماں باپ نے پتہ نہیں کھلے حالات جنہاں نو پھلیا اج سکھاں دے ویلے آئے آج خوشیاں دے ویلے آئے کہ اللہ نے ساریاں نعمتاں بھی عطا کیتیاں پر آج انہاں دے دل جو ہن حسرت رہ گئی ہے کہ یا اللہ کدے ماں باپ ساری زندگی نہ رہندے اسی خدمتہ کر دے کیتی بڑی انہاں نے بڑی خدمت کیتی ہے میری اکھاں دے سامنے سارے تواڈی اکھاں دے سامنے واقعات ہیں اللہ انہاں دے درجات دی بلندی کرے انہاں ویراں نو اللہ صبر دے میں پہلے عرض کیتا جانا سارے پر دعا کرو ماں باپ نہ جاون یہ ٹور جاواں تینج لگ دے جویں زمانہ ہی اجڑ گیا ہے اللہ تعالیٰ انہاں دی بلندی کے درجات فرمائے قبراں نو منور فرمائے جنہاں دے زندہ نے اللہ انہاں سے تو تندرستی تے اولاد نو خدمت ادب دی توفیق عطا فرمائے جنہاں دے ٹر گئے اللہ انہاں دی قیامت نو حضور دی شفاعت کبریٰ نصیب فرما کے آخر دی منازل نو آسان فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین لو جو کہنے ختم شریف بھی تو سے پڑھنے میں انشاءاللہ پڑھ دینا میں بار بار عرض کر رہے ہیں دوست بھی میرے کہنے چھ کہہ رہے کہ قاری سدیس تھا بیت اللہ شریف دے جڑے امام نے حرم کعبہ دے وہ بھی کہندے نے کہ اپنی گلہ وچ اکثر کہ میری ماں میں بچپن میں غلطی کرنی تے ماں نے بد دعا نہ دینی ماں نے کہنا جا رب تینوں کعبے دا امام بناوے وہ آج کعبے دا امام ہے میں حج کرن گیا پچھلے سال یقین کرو کہ بندہ فون بار بار کر رہے کہ میں اسی صاحب ملنا چاہنا وہ ملن آیا تو میں نے کہنے لگا کہ یہ جڑا امام کعبہ جدو نماز پڑھا میں لگتا ہے تو دے سامنے مائک درست کرنا یہ میری ڈیوٹی ہے تو میں 25 سال تو یہ ڈیوٹی کر رہا بیت اللہ شریف ہے میں کہا یار تو بڑا خوش نصیب بندہ ہے کہنے لگا بس انہی ڈیوٹی ہے کہ میں امام دے سامنے مائک درست کرنا میں نے کلیاں بٹھا کے پوچھا میں کہا سچی دسی یہ مقام کی تھولی آئی کہنے لگا سی صاحب سچی پوچھو کعبے چ بیٹھا حرم چ بیٹھا ابو بیمار ہو گئے سن تے سارے پائی بار سن تے میں اتھو چھڑ کے پاکستان ٹور گیا تے میں ابو دی خدمت کرتا رہا آخری ویلے ابو نے دعا دیتی تے آکھیا پتر جا ساری زندگی حرم چی رہے کہندا او تے ٹور گئے تے میں اتھے آتے میں ساری زندگی حرم چی گزار دیتی ہے دعا پچھے خواجہ با یزید بستامی ہون حضرت امام ابو حنیفہ ہون امام شافعی ہون ایک ایک دی میں گل کرنا تھا تے بڑی لمبی فہرست ہو جانی سی جنہ جنہ جو پڑھے آئے وہ اپنے دل میں کہہ دیو میرے ملک کی تا میں ختم شریف پڑھنا اور اس تو بعد انشاءاللہ دعا کرنے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الکافرون لا عبد ما تعبدون ولا انتم عابدون ما عبد ولا انا عبد ما عبدتم ولا انتم عابدون ما عبد لکم دینکم ولی دین
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد واصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد بعدد كل ذرة 100,000 مرة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين قرآن مجید بے شمار مرتبہ تلاوت کیتے گئے درود پاک بے شمار مرتبہ تسبیحات بے شمار مرتبہ قرآن مجید بے شمار ساریاں سورت ہائے مبارکات بے شمار مرتبہ پڑھیا گیا میں دعا گوہاں کہ اللہ کریم اپنے محبوب کریم دے توسل اور جتنی جامعہ غوثیہ تعلیم القرآن اور دیگر تمام مدارس تو جڑی الحمدللہ پڑھائی بھیجی گئی اللہ کریم قبول فرمائے ماشاءاللہ قبر تے بھی انہاں دے جڑے بچے نے پڑھائی کی تھی وہ بھی علامہ صاحب قبلہ اور دیگر علماء نے جتنے پیش کی تھی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم یا قاضی الحاجات یا مجیب الدعوات یا رافع الدرجات یا حل المشکلات یا مسبب الاسباب یا شافع الامراض یا دافع البلیات یا خیر الحافظین یا ارحم الراحمین قرآن مجید کی جتنی تلاوت
کی گئی، دیگر ذکر ہائے مبارکات جو پڑھی گئے، تسبیحات پڑھیا گئیاں، رکے دے اندر تحریر قبر تو پڑھیا گیا، نوجوانہ بزرگاں نے سارا پڑھیا۔ الہی تیری بارگاہ اقدس دے اندر نبی کریم علیہ السلام دے توسل نال اس کلام اور طعام نو پیش کرنے مولا قبول فرما۔ رسول کریم علیہ السلام دی بارگاہ بے کس پناہ دے اندر عاجزانہ غلامانہ ہدیتاً تحفتاً پیش کرنے یا رسول اللہ اپنے غلاموں دی طرفوں تحفہ قبول فرماؤ۔ الہی تمام انبیاء کرام علیہ السلام، حضور علیہ السلام دے والدین کریمین طیبین طاہرین، سرکار دے آباء و اجداد، حضور دے بیٹے بیٹیاں، نواسے نواسیاں، خلفائے راشدین، صحابہ صحابیات، تابعین دی بارگاہ پیش کرنے مولا قبول فرما کے بلندی درجات فرما۔ نبی کریم علیہ السلام دی امت دے تمام اولیاء کرام، حفاظ کرام، علماء کرام، ائمہ مجتہدین کرام، شیخ اعظام، شہداء کرام، خصوصاً حضور غوث اعظم، حضور شہنشاہ نقشبند، حضرت سیدنا مجدد الافسانی، اعلیٰ حضرت سلسلہ ہائی چہار دے تمام بزرگان مشائخ، اس علاقے دے تمام اولیاء کرام دی بارگاہ چہ دسوا پیش کی تو قبول فرما۔ اے بار الہا اس کلام، اس طعام، اس محفل دا ثواب خصوص بالخصوص جناب ملک برادران دے والد گرامی حاجی محمد صدیق صاحب اور انہ دی والدہ محترمانوں پیش کرنے مولا قبول فرما کے مرحومان دے درجات دی بلندی فرما۔ اے مالک کے کائنات انہ دیا قبول تے اپنی خاص رحمت کرم تے فضل دا نزول فرما۔ تینو تیرے محبوب دی امی جان سیدہ آمنہ پاک دا واسطہ الہی انہ دی امی جان دی قبر تے اپنی خاص رحمت دا نزول فرما۔ انہ دی زندگی دیا نیکیاں قبول فرما کے اپنی شان تے ذات دے لائق اجر کثیر عطا فرما۔ اولاد واسطے انہاں جنیاں دعاواں کیتیں الہی ساریاں قبول فرما۔ اے مالک کائنات صغیرہ کبیرہ گناہاں تھیں درگزر فرما کے الہی انہاں دی قبر وچ اپنے محبوبہ والا معاملہ فرما۔ الہی قیامت انہاں اپنے محبوب پاک دے جنڈے تھلے جگہ نصیب فرما۔ حضور علیہ السلام دے ہتھوں حوض کوثر نصیب فرما۔ پل صراط تے اپنے محبوب دی رحمتاں دے سہارے نصیب فرما۔ میزان تے جدو عمل تو لے جان دائیں ہاتھ چ نامہ اعمال نصیب فرما۔ جنت دے اندر انہاں نے اپنے محبوب دی سنگت تے حضور دا گوانڈ نصیب فرما۔ قیامت نو حضور دی شفاعت کبریٰ چو حصہ خاصہ نصیب فرما۔ اے مالک کائنات انہاں دے جتنے بھی عزیز و اقربا دور ندیک در رشتہ دار چلے گئے ان تمام دی ارواح نو دسوا پیش کی تقبول فرما کے بلندی درجات فرما۔ اسی جتنے حاضران جتنے خبش و اقربا اشتانی فاننی چھوڑ کے دار بقا چلے گئے انہاں نو پیش کی تقبول فرما۔ نبی پاک دی جمیع امت آدم علیہ السلام تو لے کے قیامت دے آخری مومن تک سب نو پیش کی مولا قبول فرما کے درجات دی بلندی فرما۔ اے پروردگار عالم انہاں دی والدہ دی قبر تے اپنی خاص رحمت دا نزول فرما۔ الہی انہاں دی قبر نو قیامت تک اپنے محبوب دی گزرگاہ بنا۔ انہاں نوجواناں نے جڑی اپنے والدین دی خدمت کی تھی انہاں نو بھی اجر کثیر عطا فرما۔ ان تمام برادران تے اہل خانہ آپس چ اتحاد اتفاق محبت دی دولت نصیب فرما۔ رزق حلال دی مزید خوشادگی اور وسعت عطا فرما۔ اپنے محبوب کریم دی توجہات کریمانہ ہمیشہ نصیب فرما۔ اے مالک کائنات اسی جتنے حاضران ساڑھے تمام دیگا دلی حاجات دعاواں مستجاب تے مقبول فرما۔ تینو تیرے محبوب دے سجدیاں دا واسطہ سانو پشانیاں نو سجدیاں دے لطف نصیب فرما۔ اپنی بارگاہ جھکن دی ذکر دی فکر دی شکر دی توفیق نصیب فرما۔ بیماروں نو صحت کاملہ عاجلہ نافع عطا فرما۔ محمد امتیاز صاحب جڑے بیمارن الہی حضور دی بیماری تو شفا یابی دے لمحیاں دی خیرات انہوں نے صحت کاملہ نصیب فرما۔ تینو تیرے محبوب دی تجارت دے منافعہ دا واسطہ الہی ان تمام ملک برادران اور ساڑھے تمام دے رزق حلال کشادگی اور وسعت عطا فرما۔ سانو حرام لقمے تو ہمیشہ بچن دی توفیق عطا فرما۔ انہاں دے بیڑے تے بنیرے تے ڈیرے نو سیدہ زہرہ پاک دے بیڑے دا صدقہ ہمیشہ شاد آباد فرما۔ شریران دے شر حاسدین دے حسد نظر بد مفسدین دے فساد تے ظالمین دے ظلم تو ہمیشہ محفوظ فرما۔ الہی پریشانیاں دکھاں مصیبتاں آفات و بلیات تو ہمیشہ محفوظ فرما۔ کاروبار مال جان صحت عمر امر رزق کمائی چ برکت عطا فرما۔ وڈیاں مہراں والیاں سائیاں رب غریب نوازا اپنے فضل کرم کی کھولی رحمت دا دروازہ۔ میں انا تے تل